اسلام وچ عورت تے ایڈی ادب اور عزت والی چیز ہے کہ عورت نو غیر بندے کول جدوں بھاواں گے یہ کیویں ہو سکتا ہے؟ کیڑی کتاب وچ لکھیا ہے کہ پٹرول کول ہوے تے تیلی بال دیو تے پھر تسی اگ نو آکھو ہے پٹرول لگی کیوں ہے پٹرول نو کیوں لگی ہے؟ سیانی بنی ہو کے لگی ہے؟ اوے خدا دے بندے نکیاں کڑیاں نکے بال نے تیری سوچ تے نہیں مر گئی؟ قسم میں نہ پتہ نہیں انہیں بوٹی پیا دیتی سارے بندیاں نو انگریز نے کہ نشہ دے دیتا ہے، پتہ نہیں پیسے دا نشہ ہی اتنا ہوندا ہے کہ بندے نو پتہ ہی نہیں لگن ڈیا کہ نکیاں کڑیاں نے نکے منڈے نے، نکیاں کڑیاں دا سکول وکھرا ہے، منڈیاں دا سکول وکھرا ہے، نکے نکے نے شرارت کر نہیں سکتے، کڑی جوان ہو گئی منڈا جوان ہو گیا کالج وچ اکٹھے اب بوٹی تے نہیں پی لی پوری قوم نے تے آکھیا ہوندا اے لے اے کو منہ وچ برفی ہے جڑی منہ وچ پے جانی، مالوی ایویں کملے نے کو برفی ہے جڑی منہ وچ اونے پا لینی ہے، منڈا جے نال بہ بھی گیا تے ہو جانا جے بہ گیا تو کوئی برفی او فوٹو کھچ کے نیٹ تے کھلی بیٹھا ہے، حال ہی کچھ بھی نہیں ہویا، لاکھ دی لعنتی چلیا یاد رکھ لیں اوے کافر نے بوٹی تینوں پیا دیتی چند روپیاں والی اج عزت دا جنازہ نکلیا پے تے پوچھ تک کچھ بھی نہیں ہویا، اندے نال کی ہونا ہے؟ اندے نال کی ہونا ہے؟ سرکارو خدا دیا بندیا مت انج مریندی ہے جدوں بندہ ایویں اللہ لکے کچھ بھی نہیں ہوندا، وڈے ہو گئے جوان ہو گئے تساں خود فیصلہ کرو۔ ایتھے کوئی یونیورسٹی ہے کو تھوڑے نیڑے یونیورسٹی ہے نہیں ہے تے ایتھے جڑا منڈا پڑھدا ہے اونوں کلمہ پڑھا کے تے آکھو تینوں اس کلمے دی قسم جے جھوٹ بولے تے اونوں پوچھ لیا جے کی ہوندا اوتھے۔ جڑے منڈے یونیورسٹی جاندے نے انہاں نوں کلمہ پڑھاؤ، انہاں نوں اس مجمع تے ہنے کھڑا کرو تے سارے دے سامنے اقرار کرے بھی کلمہ پڑھ کے نبی پاک دا اے گل آکھے کہ اوتھے جڑیاں جاندیاں نے انہاں لے کوئی نہیں ویندا۔ بالکل پنجاب یونیورسٹی جڑی ہے نا لاہور والی پیشاب یونیورسٹی، اس یونیورسٹی چ منڈا ایک کلر کے تارک ہوندا نا ہے، مینوں نے دسیا انہاں کیمپس دے وچوں کلاساں منڈیاں دیاں وکھریاں کر دتیاں تے کڑیاں دیاں کر دتیاں وکھریاں، بھی منڈے وکھرے بہن کڑیاں وکھریاں بہن۔ دو کو دن لنگے تے تیجا دن ہویا تے آندا ہے منڈے لگے ہون دفتر والے ہیڈ جڑے دفتر ہوندا ہے نا اوتھے درخواست دین بھی ساڈیاں کلاساں کٹھیاں کرو، کڑیاں نے ساڈا نہیں گزارا ہوندا تے او نا لگے ہون تے جدوں راہ چوں تارک آندا مینوں ملے تے میں کہ ہاں بھی کی گل ہے کدھر آندا یا درخواست دین آیا بھی کلاساں ساڈیاں کٹھیاں کرو تے ہوندا تسی چلے جو تہاڈا کم کڑیاں کر گئیاں او صبح دی درخواست دے گئیاں او صبح دی درخواست کڑیاں دے گئیاں نے بھی ساڈا گزارا نہیں ہوندا سرکار جی ہاں آپ پی لیے بوٹی اصا اتو چھڈ کے موٹر سائیکل دے رکشے تے بہا دنے چل قسم خدا دی جڑے ملک وچ جُتی اکھ تھلے نہ ہوے تے نہیں بچدی پئی اور جڑے ملک وچ جُتی مسیتے رکھے مسیتے تے او بھی اکھ تھلے رکھنی پینی ہے اوے مسیتے جُتی ہوے تے آندا اکھ تھلے رکھ پیچھے نہ رکھی چکی جانی او چلیا جڑے ملک وچ جُتی مسیتے اکھ تھلے نہ ہوے نہیں بچدی اس ملک وچ دھی اکھ تو دور ہوے تے عزت کیویں بچ سکدی ہے مفتی فضل احمد چشتی صاحب صرف فضل احمد چشتی صاحب بول خیر ہوئے سبحان اللہ اقبال فرماؤں نے شیخ صاحب بھی تو پردے کہ کوئی حامی نہیں مفت میں کالجی کے لڑکے ان سے بدزن ہو گئے بعد میں کل آپ نے فرما دیا یہ صاف صاف وہ پردہ آخر کس سے ہو جب مرد ہی زن ہو گئے سبحان اللہ سید اکبر حسین الہ آبادی فرماتے ہیں کیا بتاؤں کیا بنے گی توجہ ہوئے تے سناوا بولتے سی سید زیادہ گل کرے سیدہ دی قدر کریا کر بول خیر ہوئے سید اکبر حسین الہ آبادی جڑے برطانیہ چ جج رہے نے انہاں دے مرشداں دے سن پتے دا پتر بنے آ جا توبہ کر اے انگریزی علم چھڈی اپنے نبی والے پاسے آ جا او توبہ کر کے اپنے مرشد دی قبر تے کھلو کے آتے نے شیخ مرحوم کا قول اب مجھے یاد آتا ہے دل بدل جائیں گے تعلیم بدل جانے سے او شیخ سید زادہ سید اکبر حسین الہ آبادی کی فرما دے کیا بتاؤں کیا بنے گی انگریزی پڑھ کر بیویاں اچھا تسی پریشان دے ہو گئے محفل تے شادی دی تے مولوی صاحب کی کہہ رہے ہیں میں سرکار صرف تانوں پہلے ویکھنا ہے بھی میری گل سن بھی سکتے ہو کہ نہیں بولو تو صحیح سبحان اللہ سید اکبر حسین الہ آبادی فرماتے ہیں کیا بتاؤں کیا بنے گی انگریزی پڑھ کر بیویاں وہ بیویاں بنے گی شوہر شوہر بنے گے بیویاں اے یار اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر یہی آپ ہی نہیں فرمایا آپ نہیں کہ حامدہ چمکی نہ تھی انگلش سے جب بیگانہ تھی اب ہے شمع انجمن پہلے چراغ خانہ تھی
ਇਹ सैयद अकबर सर आबादी 7वीं ਦੀ ਕਹਾਣੀ ਦੇ ਵਿੱਚ 7वीं ਦੀ ਕਿਤਾਬ ਵਿੱਚ लिसानुल असर कहानी ਦਾ नाम है, ਉਹਦੇ ਵਿੱਚ आपने ये फरमाया कि हामिदा चमकी न थी इंग्लिश से जब बेगाना थी, कि मुसलमान दी धी भैन उदों चमकी नहीं सी जदों इंग्लिश नहीं सी पढ़ी। की मतलब उदों घर ही रहिंदी हुंदी सी, गैर बंदे दी अख उहदे ते नहीं सी पैंदी हुंदी। हाँ, हामिदा चमकी न थी इंग्लिश से जब बेगाना थी, अब है शम्मे अंजमन, अंजमन दी शम्मा, महफल दी शम्मा। महफल जिवें मोमबत्ती बलदी होवे तो सारा जग वेंदा शम्मा, आंदे ने अज महफल दी कंजरी बन गई है। अब है शम्मे अंजमन, पहले चिराग खाना थी। अब है शम्मे अंजमन, पहले चिराग खाना थी। जिन्ना चर अंग्रेजी नहीं सी पढ़ी उदों धी घर दी चार दीवारी च रहिंदी सी, जदों अंग्रेजी पढ़ गई है तो शम्मा बन गई है, अंजमन बन गई है, पूरी महफिल च नचण वाली। हाय अफसोस ते मीना बाजार च जाके कॉलेज च पे नचदी है ते टिबलियो शो पिया हुंदा है, मास्टर ताड़ियां पिया मारदा है ते प्यो नूं आंदा मास्टर ए सर चौधरी साहब राणा साहब देखो ना तुम्हारी बेटी कैसा डांस कर रही। कहंदा वेरी गुड वेरी गुड, क्या बात है सर, ए तुहाडे लिए कप है, ए कप तैयार कीता है कहंदे वास्ते, ए तुहाडी बेटी जी डांस बड़ा अच्छा कीता है, ए कप लै जाओ। ते ओ लिया के घर अलमारी जोड़ लिंदा है ते मां फिर जड़ रिश्तेदार जांदा, मैं मां दी भैन भैन मुबारक होवी है, कहंदी ए तेरी भणेवी ने ना कप लियांदी है, कहंदा स्कूले डांस होया सी उत्थे मुकाबला होया सी ते तेरी भणेवी 1 नंबर ते आई हो। दसो ए स्कूलां डांस हुंदा कि नहीं? बेशक बात खाली करो, जड़ा बंदा खड़ा हो जावे जड़ा आंदा स्कूल च डांस नहीं हुंदा, खड़ा हो जावे। ते जिथे डांस होना तलीम नबी दी होनी है, ते आख दो चिश्ती गलत नहीं। तुसा सवेरे यही आखना कि मौलवी जड़े सन गलत सन। अगर स्कूल च डांस होवे सरेआम होवे, प्यो नूं भी पता होवे, मां नूं भी पता होवे, मुंडे भी नचण, मुंडा रांझा बने, कुड़ी हीर बने, उत्थे ड्रामा होवे, सारा जग वेखे, ते पुछण की ए तलीम नबी पाक दी। अल हदीस, इल्म हासिल करना मुसलमान मर्द औरत पर फर्ज है। अल हदीस, ओ मेरे सोने रब्बा, इन्हां नालों सूर चंगे होए जेड़े नबी पाक दी हदीस नूं इधर बदल के ला देण। इन्हां नालों मैं ना सूर चंगे, कसम खुदा दी। ए दसो यार, जदों नबी फरमानगे कि इल्म हासिल करो, मेरे नबी जदों फरमानगे इल्म हासिल करना मर्द औरत ते फर्ज है, ओ केड़ा इल्म होवेगा? ए नचण वाला, ए नचण वाला इल्म होना है? मैं मिसाल दे देना, इधर देखो, मैं अपने दोस्त नूं आना भाईजान यार मेहमान आए ने, जाई जरा गोश्त लेके आई, मैं सिर्फ गोश्त दा नाम लिया।